سیدی یا رسول اللہ چمرتا سمجھ منا صدر من سروی آواز کو پتہ ہو لگے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ تل دیا دوم نبی کلاب درزم نبی شاہ صاحب لنچ دمرس پر انتظام انتمام فرمایا دا علماء کرام مشیخ وزام قرآن بام صدقان مصطفیٰ لرے گلی دیو مقصد دا مطلب دا دے چی یا رسول اللہ مجھ دے یا او دا مدد دے او دا ماں پکار دے چی کم حضور علیہ السلام یدعون والو کی شمار دے آدھے منی محبت سروئی تل دے یاد غم نبی کلا بدر سم نبی تل دے یاد نبی کلا بدر سم نبی استاخ گیا تمہار آرے بزرگی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی تل دیا دوم نبی کلا بدر سم نبی تل دیا دوم نبی کلا بدر سم نبی استاخ گیا تمہار آرے بزرگی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی تنیم اپ اجم کستا سکلی قدر تلوڑا تنیم اپ اجم کستا سکلی قدر تلوڑا علتا مدنے منورے کی او سے دلوڑا علتا مدنے منورے کی او سے دلوڑا تا سارا ممنا دے دا خبر اسکلا دے تا سارا ممنا دے دا خبر اسکلا دے اے دپا کلا حبیبان لارے سنے وہ جانا نمدانے وہ جانا نمدانے وہ جانا نمدانے وہ جانا نمدانے کل دیا دوم نبی کلا بدر سم نبی کل دیا دوم نبی کلا بدر سم نبی استاخ گیا تمہارے آرے کی بزرگی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی دوارا دونے گئی پا انوارو سلے دلے دے یا رسول اللہ یا حبیب اللہ یا اللہ بھی پکرانی قریب کری ہوئی یا سے فقیری بدکا سبیان کو صفتونا زمان دی پاروی اغام رجخ تروی یا چکلا مدینے یا تزمان کے دل پر وزونا باڑا دونے گئی پا انوار زلزل دے سمندر ضلع کیا دا کرنا ماں ویسے زبان خطابات لحاظ سارا سریکی دے پنجابی دے لیکن مادری زبان چے پشتو دے ہوں اس دغا زبان ہوں جاری و ساری دے وارا دونے گئی پر انوار زلزل دے ستا خود روزمی پزڑ گے روڑ دلے دے شمرا حسن زار کا دوست کردگار کا شمرا حسن زار کا دوست کردگار کا تول مسلمان دستا دیدار دی ارمانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی وہ جانا نمدانی
کر دے یاد غم نبی کلا بدر زم نبی کر دے یاد غم نبی کلا بدر زم نبی ستا خب یاد مر ورگی پسڑگی و جانان مدانی و جانان مدانی و جانان مدانی و جانان مدانی سبحان اللہ اللہ رب العزت حمد و ثنا ہدیہ درود و سلام جناب احمد مجتبی محبوب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور ذات و پشان بے حد و بے شمار درود و سلام پیش قوانین پشا مشیخ عظام علماء کرام سنخان مصطفیٰ دخل سکے تمام مسئلہ کی حق جماعت اہل سنت علماء کرام مشیخ عظام نے بھرپور دے نعرہ تکبیر نعرہ سنا ماشاءاللہ جواب رہا کو زبردست نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد النبی جشن میلاد النبی مشائخ اہل سنت پیران اہل سنت علماء اہل سنت مشائخ اہل سنت نعرہ تکبیر نعرہ رسالت جشن میلاد النبی جشن میلاد النبی سرکار کی آمد دلدار کی آمد سرکار کی آمد منٹار کی آمد جشن عید میلاد النبی جشن عید جناب حضرت علامہ مولانا مفتی ریاض جمالی شاہ کالو کو او اللہ تعالیٰ ماتا نا توفیق رکھو دخولی و شکان مصطفیٰ زیرات نصیب شو اور دغی عظیم درسگاہ و درگاہ کی چاند لمحے دے پارا علماء حقان سنت مشیخ عظام مخلا سبق وینے اللہ تعالیٰ مقرر نصیب کر اللہ تعالیٰ دے تس مجھولو ذریعہ و نجدون ارطلنا اللہ تعالیٰ خپل دربار عالیہ کی قبول و منظور ہو جگے احباب زی وقار دراصل ز خطیب سریکی ہوں قبلہ جمالی شاہ حکم ہو چھتا سو جی خطاب و پشتو کی کیوں مجھے لگے کہ جمالی شاہ بھی اخبر عروج دے اخبر مقام دے و شان دے اور مجھ والخلق دالکے وقمل خیل مکروال بے تحاشا مینہ و محبت کبھی لہذا یہ نظر انتخاب ہوں کہ جیسی مانا عمرہ اور اگی انتخاب بربر زنس اترہ ہو بہرحال کوشش وکہو چیدہ مدینہ جنان خل شان و خلی خبرے تاسو صدا خلی رنگ کی وکو اللہ تعالیٰ دی مشتا صحیح معنوں کے حق وینے توفیق نصیب کی تاسو جو خیار رہے ہیں او اخلاصی سبحان اللہ و یبلا لے پوری جنہ جنہ خلق غلہ ناستے مولی صاحبہ مجھ مڑک میں تو خورلی مڑک مانا ہوں تو خورلی مفتی صاحب ناستے ماں بالکل چیزا ندہ چکلے مفتی صاحب ماں تو خلق وہی چیزی بوجد وی دلی دی چھے کم چھے وجہ بٹے دی صحیح شکلی ماں چیز خلق مانا مجھ بٹے رانی والے ماں دی خدا مسلم بٹیر ماں چیز وجہ شکلی انسان تا چشہ ورکوال بچ خبر کوئی بہرحال کا تاسو لنگر نہ بے لنگر نہ لنگر خوڑیر وسی شروع دے تاسو کو ضرور چلنا پڑ لے بھی دمرہ دا خلق دلن دے بہرحال جی کمران کے ناسیو منی محبت سر سبحان اللہ ویو دے سر پیٹرول نہ سوچی اور فتن دور کے اور منگھائی وال دور کے واحدیو لفظ سبحان دا چی دمہ دے ٹیکس ندا لگے دے رہتے اور چلا کہ تاس مجھ حال دے چی دا مجھا زور یوں دیر کمر زور شرح ہو چی مجھ بار بار وہی تو سبحان اللہ ویو چلا کہ تاس سبحان اللہ ویو آن قریب عمران خان دے خواطب نگاہ راشی جی دو بندے سبحان اللہ بندے ٹیکس ہوئی چی کم مولی سبحان اللہ وی 10 روپے دیوا چاہیے سبحان
اللہ لفظ دے چدا اللہ تعالیٰ خل سنت مبارک دے کلا چدا مدینہ جنان میراج پشپے دلا اقسم بحاظ البلد والٹور نبی اودا والدہا والچہرے مبارک والمحبوب علیہ السلام لا مکانو تطللو اللہ تعالیٰ فرمایا محبوبہ نن چتا مور وے او تاتے قتلے ضرور بخوشے دلا نن دے عباوے تاتے قتلے ضرور بخوشے دل ہمیشہ یہ فکر دی عمل دے چخبل بچیں ورا تورا جی ناوے جوڑشی دولا جوڑشی او خیستہ جمعے واغن دی بے کور والتا مور خور او خاندان وال ادا بات جو یورتا خوشحال بھی ہر سڑے دولا پہ گوری تو سبحان اللہ چمرہ خیستہ لگے اللہ فرمائے محبوبہ ندے مورستا ندے پلارستا ندے داداستا سرنگی جنان دا خلا رنگ دے محبوبہ غوب ضرور ویل کے دلتا وے غوب ضرور تا پشان میں دے سیرے ویلے لیکن چوک نشتا دیا زا اللہ کو حیو قیوم باقی ہوگانا زا اللہ کا محبوب کرنا وے سبحان اللہ سبحان اللہ دینا مراد دے چکم خلا ہے حسندار یا خلش ہے وہ گرے اگیدے پر سبحان اللہ وینا صحیح دے سبحان اللہ لہذا میں پنچ خلا دے دے کہ تس مردے پارا حق دے چھ مردے سبحان اللہ سبحان اللہ نوے نیکیہ ملا ہوگی او حدیث پاک کے رضی چھ حضور علیہ السلام فرمائی چھ جنت کے بیو بوٹے وہ لگے صحابہ کرام پختنا وکڑا یا رسول اللہ بوٹے بے چمر استری چلور فٹا پیجو فٹا لس فٹا چلوش فٹا سرکار دو عالم وہ خندل حضور فرمائل تیز رفتار گھوڑے میں دے سوار شیو 50,000 کالائی یعنی بوٹی لندے پرویو گھوڑے رفتار پر ختم شی بوٹی سیرے نہ باہر نصیبتہ چکو سبحان اللہ او دگے دنیا کے ننشا بوٹی پر ٹکاونے وال دیر دیا اور لگاونے وال ہوں توجہ اشتادہ کہنا بہرحال اللہ تعالیٰ قرآن مجید فرقان حمید سورت دہا کی ارشاد فرمائی وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم زما خلی محبوبہ تا پا دروازے میں چکم سوالی راشی محبوبہ ما ٹول خزانے تا یداللہ لاس کی دی محبوبہ جنت ما دے تقسیم کونے تا مصطفیٰ دے سبحان اللہ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اے زمان محبوبہ چکم ہم سوالی تا دربا ترور سی محبوبہ زا اللہ درتا فرمائے کلے خلیلہ سنو چرخر سمجھ درجی لگیا دا آیت کریمہ موضوع سخنمہ والے جوڑ کو زکاة جنن قبلہ پیر بادر علم شاہ صاحب نسبت سرا تاس مجھ ٹول چھ دلتا دلی درسگاہ و درکاتا رغلیو ٹول دی مجھ اللہ درگاہ سائلیو او مدینہ جنان ہم سوالیو دا طلب دے یا عرضو دے یا الہ مجھ گناہگاریو بدکاریو سیکاریو مجھ آمال کے کمی کو جی ضرور شوی دا یا اللہ گناہگار کے دیشو لیکن غدار نسو کی در ہے توجہ اشتادہ کرشتا زماورو رہا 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 مہربانی بہو کے تو خود یو سیٹ سوزا رہا دا چھ خصوصی شہر دے توجہ اشتادہ دے ہر سڑی اخفل پل تربیت ہے خوشحال ناسی سبحان اللہ وآلہ بالکل ماں مختصرہ گوندی حضری دے انشاءاللہ اگے دوران کے بزخ پل خطاب سمیٹا ہوں سرکاری مدینہ صلی اللہ علیہ وسلم تعالیٰ فرمے محبوبہ تا دربار تا چچوک راشی آج خالی نو چرخوے اب آپ مجنن بدر عالم شاہ صاحب سرا او د نسبت سرا او دری وسادت سرا حضور درگاہ تسوالیان یا رسول اللہ تا حسب نسل او تا اولاد دے اگی پا دربار مندے مجھ ہم جولائی ویڑے کڑی دی یا اللہ جولائی مو فی الحال کو خلی دی یقین مو کامل دے چھے دلی درسگانا چھے گئے کو خیرات کو ضرور نصیب سی رضیو گورو چھے دا مدینہ جنان دربار تا چوک رگلے آ خلیلہ سونے دا لار چھے خیال دا خبرہ شروع کو گنا مخال سبحان اللہ وی چک والفرج کی لگی دلی ہوئی گنا سبحان اللہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا مدینہ جنان مسجد نبی کی ناسو آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ درمیان کی ناسو علماء کلام لکھی چکلہ بے مدینہ جنان صحابہ درمیان کی ناسو اشاق فرمائی حضور علیہ السلام صحابہ درمیان کی داسی لگے دو چرانگے دا چور لسمیں اش پگوائی استوریو درمیان
علامہ اقبال لاہوری رحمت اللہ علیہ دے کسے رد کڑے دے دا سمویو دا کسا غلط دے علامہ اقبال لاہوری رحمت اللہ علیہ تو وہ خیا صحیح خبر اچھ دے علامہ اقبال لاہوری فرمائی حضور علیہ السلام چہرے مبارک مثال دا چودوئے اس پگمئی سرور کوانا دا توہین دے والے توہین دے علامہ اقبال لاہوری رحمت اللہ علیہ اردو شاعران فرمائی چاند سے تشبیہ دینا اردو کو سمجھ درج کرنا ہوئے سبحان اللہ چاند سے تشبیہ دینا یہ کہاں کا انصاف ہے چاند سے تشبیہ دینا یہ کہاں کا انصاف ہے چاند کے چہرے پہ داغ دبے میرے آقا کا چہرہ صاف ہے چاند کے چہرے پہ داغ دبے میرے آقا کا چہرہ صاف ہے صحابہ کرام مدینے جناب ناستے مسجد نبی دے سرکار صحابہ کرام درمیان ناستے حضور خبرہ صحابہ کرام سنمینی میرے والے خبر کبھی سرکار صدیق اچھت شروع و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسجد نبی نے بہری یہ بڑھائی گنے مور رغلی دے سٹائی پٹیک سروی لڑا دے یا رسول اللہ اگنا ما پختنا وکڑا یا رسول اللہ اگے مور تاسو سرکار دے مدینے جنان دانوے اے صدیق اللہ محبوبیوں لا مکان تزا بڑھائی دن نراشی ما تم رو چت شان دے بڑھائی سر ملاونے ورما توہی نانا یارو خبر تا سوچ کو کیوں تا مجھ کل ایم پی وے ایم این وی نازم وی ملاو کوانے دے پارا درے گھنٹے انتظار کو بے شکا سیکٹری وہی حضرت جی ابھی تک غسل فرما رہے ہیں ابھی تک ناشتہ فرما رہے ہیں ابھی تک آ رہے ہیں یا تا مشکلی لمبردار بھی اگی سر ملاو کوانے دے پارا شمرہ انتظار کوانے سی لیکن مدینے جنان سردار نے سرکار فرمائی اجلس صدیق صدیق تل تک کے ناز اللہ محبوب اگے مور نہ پختنا سبحان اللہ ماشاءاللہ مدینے قلعہ مسجد نبی ماحولو سرکار دو عالم بری لاڑلو حضور اگے بڑھئی مور شرادہ سے قطشو سرکار فرمائی مورے سنگر اغلیے کار دی صدا حکم کا عرض کری یا رسول اللہ چھ خبر نشے یو خبر پختنا کا توجہ اشتہ دیکھو سبحان اللہ یا رسول اللہ چھ خبر نشے ایوے خبر پختنا کا حضور فرمائی مورے ایوے نہیں سو خبر پختنا وکا یا رسول اللہ پختنا میں دادے نم نہیں پرو نہیں سبا نہیں یا رسول اللہ دیرے وجہ سے ضروزانہ مزن بھی ترازوں یا رسول اللہ او چکلا ہم تاسو تک ہو رہا تاسو یو جڑا سے بے تنکڑی دے یا رسول اللہ پختنا میں دعویٰ جمع منور نشتا یا دینا اب آپ الفاظ تقور کیو تامج گرمیوں واللباس علیدہ سردی واللباس علیدہ ہفتہ پہلا مرادے اگیدی پرا علیدہ جڑ دے ہفتہ بعد کے مرادے خوشی دے جڑ علیدہ دے یو کا سلسل جڑے کڑی ہوئی ادانہ پمکے کی پیج پیجا جڑے یو جوان کوئی لیکن مدینے جنان کردار تب گورا اللہ فرمائی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ سبحان اللہ اے خلقو ماں محبوب علیہ السلام زندگی مبارکہ تاسو دی پر یو بے مثل بے مثال مثال
تاسو یو مجھ زندگی دی کامیاب شي دنیا کے چکم کار کرو اگی کار کونے نا یو نظار مدینے جنان زندگی تو گوری سرکار فرمائی بی بی مورے جی لجپالا بی بی جڑے میں نشتدی لیکن اللہ محبوبیوں آجزی سرما منہ دے جس طرح میں منہ دے آجزی سرا آجزی انکساری سرا مغروری نشتہ دے یا رسول اللہ دا پختنا میں کولا کتاسو اجازت وی یا رسول اللہ زدر زعیم تاسو تجربہ مبارک وگڑ سبحان اللہ توجشتہ دا گنشتہ شکرہ خلا خوش نصیب انسان دا چکم پیر سب تا جڑا وگڑ سبحان اللہ آہم خوش نصیب دا چکپل جماعت مولا ہم تو یو جوڑا وقت نصیب توجہ اشتا دا گنا مجھ کو مولی صاحب تو مولی صاحب دمرا پیسے چکے جماعت کے الموزان کے پیسے ہم قاڑے و ظالمہ مولی صاحب منگور خونے دیکھنے توجہ اشتا دی کنشتا تاسو در ٹول کائنات کے نظر دوڑاو کیوں کنا جماعت کے نا سکول چپڑے سے دے کنا ابھی تنخواہ 30,000 دے 35,000 دے مولی صاحب تنخواہ دے سمرہ دے کہ 5,000 8,000 9,000 چپڑا سی صاحب تیرے بچے کتنے ہیں جی بچے تو 2 ہی اچھے سوائی ہیڈ ماسٹر دے برگیڈیر دے صدے ہوں آلہ ادار تنخواہ کتنے ہیں 50,000 بچیان دے چمرہ جی بچیان خوبہ 2 ہم شوی گنا اور گزارہ دیکھے گی بس جی دیر مشکل سارا گزارہ کے گی لے گا 50,000 تنخواہ کے دیر مشکل سارا گزارہ کے گی مولی صاحبہ تنخواہ دی چمرہ دے جی 5,000 زن بجہ دے سمرہ دے جی دیار لش سبحان اللہ گزارہ دے چکے کی وجہ الحمدللہ بس اللہ دے رہا ہے ہم کھا رہے ہیں سبحان اللہ تولے دنیا کے وگردہ ہر شعبے والخلق کے تجاج کڑا دے وحدیہ و درویش مولی صاحب دا چے تنخواہ ہے تجاج نکوی سبحان اللہ او کا احتجاج کوی نمو سے رسالت دے پارا بکوی سبحان اللہ سرکار مستخان و خلاف احتجاج کوی نمدن گورے لگے تاریخ لبیک والو سرسکے کی لگیا دی اغوخ پل میں شنزاد دے پارا ندے مدینے جنان محبت و من خستی دے سبحان اللہ بلی وکار ما خبرہ کولا بی بی وی یا رسول اللہ زدر زنایا جزت راکا زتا سو دے چبا مبارک رو گنڈو سرکار و خندل وی سائے بی بی تات سرنگی مرضی وی آمور فرمائی زلانو مدینے بازار تا یو کپڑا میرا واخستلا ماتا خورن کرا دوما میرا واخستلا گیرے مدہ پاسمی یو کپڑا پسندہ شولا کور تلارا بی بی فرمائی ما او دس وکو زبان مدی بھی قرآن جریو اگر تنے کنچی رو واخستلا مکراز میرا واخستلا کنچی یو یو تکور کام قرآن یو یو آیت کریم آیا جنان پجات پندی درود آیا سو برجو پسا یو چوبرو جوڑا کڑلا یو کرتم برکائرو جوڑا کڑلا مدینے جنان کا بیا مسجد فکرالا سیدنا صدیق اکبر فرمی یا رسول اللہ اگا مور بیار اگلی نے حضور فرمائی صدیق ننیرہ والا بڑائی خودی مور دا سٹی پٹی بندن نرالا سرکار صلی اللہ سے کہنا استلا یا رسول اللہ ماتا ستا ویلیو زبتا ستا کبا مبارک جبا مبارک گنڈا یا رسول اللہ مارا اڑلا پسند مبارک کے سرکار واخست اللہ دا سینے سرائے والا گولا فرمائی بی بی مور جانے اللہ تعالیٰ دیتا حضر عظیم در کھڑے ذکر کانا رضیوں اے بی بی استاد کا اجازت دیتا لاڑا شاہ اگا بی بی ابا بی جی وکار دا سلاڑا چلو قدم لاڑا شاہ تگوری بیا قدم واغلی شاہ تگوری مدینے جناور تو بی بی یا رسول اللہ سرکار فرمائی قدم آویل اور دلڑا شاہ تسگورے یا رسول اللہ تسما سرکار اس لئے ارادینا خبر شو حضور فرمائی بی بی جی یا رسول اللہ حضور فرمائی تاج کم ذکی ارادہ دے اگر ارادینا ماتا اللہ تعالیٰ علم راکڑلو یا رسول اللہ ماں سے ارادہ دے سرکار فرمائی تذرک دا سوال کے حضور تڑے رمین سرم جبا گڑلا چمرہ خیست خبر بھی سرکار وہ سواد دی چیزی وہ برچ
چی مدینے جنان سر لگی یا رسول اللہ واقعی دا میرا دوا چی یا رسول اللہ یوری واغدو سرکار فرمائی مور جان دل تکینا ورسرا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ حجرہ مبارک وا سرکار ننا لاڑو مر کریمہ کالے صلاة والسلام جبہ سے بے تنو فرمائلا سرکار باہر رہلو اگر مور چکلا حضور حسن مبارک ولد دل تیدا سے دبا کے روی یا رسول اللہ قربان شمالاتا توجہ اشتادا کا نشتہ قربان شمالاتا نمدان جانانا قربان شمالاتا نمدان جانانا مالو سر مستا بند قربان دینا بھی آخر زمان دینا بھی آخر زمان نبی آخر زمان دینا بھی آخر زمان یا رسول اللہ دیر خوندے بکو دیر خیست لگی اس دماغ پہ جزت ہوئی نبی کریمہ علیہ السلام بی بی تا جزت وال سرکار حسن وقت بی بی باہر لڑا وہ سرکار کے نسلو صحابہ کرام کی وہ حضور شہابی دے نام دے عبد الرحمن بن عوف نام صدے عبد الرحمن بن عوف نام دے داسل ناسو غرام سرارالو منی منی سرا محبت سرارالو حرام حرام سرازور سردا سکے نستلو السلام علیکم یا رسول اللہ سرکار میں نے سر وقدل وعلیکم السلام عبد الرحمن بن عوف سنگرالے بس یا رسول اللہ سرالو سرکار ناس دے حضرت عبد الرحمن بن عوف جوبے مبارک کنارا ونی والا وچی یا رسول اللہ ڈیرہ خیست لگی سبحان اللہ ہوئے حق مدد سبحان اللہ یا رسول اللہ ڈیرہ خیست لگی حضور صلی اللہ علیہ وسلم عبد الرحمن بن عوف مڈے لاش کے سوچے ڈیرہ مننا یا رسول اللہ ڈیرہ خیست لگی حضور فرمائے ڈیرہ مننا دلتن عبد الرحمن فرمائے زو چک شلون دے خواہ رالو بے دا سیونی والا یا رسول اللہ کلر ڈیر خیست دے سرکار فرمائے ڈیرہ مننا بے دا سیونی سی یا رسول اللہ ڈیرہ جتا سسرہ خیست لگی حضور عبد الرحمن بن اوتدا سی وقت عبد الرحمن دا بار بار چی قریب کوئے ارادہ دے صدے اللہ اکبر کبیرہ سمجھ درگا کنا سبحان اللہ ہمیشہ دا بار بار یہ سڑا دی تعریف کئی کنا کئی کچھ راز ہوئی سرکار فرمائے عبد الرحمن بن عوف یا رسول اللہ حکم سرکار پہ میں بار بار جو تعریف کرے لیکن نہ چراز دے یا رسول اللہ بس جو بارتا خیستہ لگی جکائی تعریف کا حضور فرمائے نانا تو اگی جنا خبرہ پٹوے چکم جی خبرہ پٹے گی ہم نا اللہ ماتا علم رکھنا دے اے عبد الرحمن بن عوف یا رسول اللہ حکم سرکار فرمائے عبد الرحمن بن عوف تاج ارادہ دے تاکید دے کاش مدینے جنان دا جبما تراکی یا رسول اللہ قربان شم یا رسول اللہ فدا کا ابی ووئی یا رسول اللہ پتاشان قربان شم واقعہ معذر کے دوائی ارادہ دے بار بار تعریف دے سکا کہوں سرکار فرمائے عبد الرحمن بن عوف دل تکینا حضور دوبارہ حجرے مبارک کلاڑو سرکار جڑا کردا دوبارہ سڑا جبرم بابا خواہ گسترا سرکار دا ستہ ولا گولا ٹھپو اکرا عبد الرحمن بن عوف تبر کبھی ویرا شاہ سبو یدوے مدینے جلال دربار تا چی چوگ راسی اللہ مات شان لکرا وعم السائل فلا تنہر سبحان اللہ پیاری حبیب تیرے دربار میں جو بھی ہے جیسا بھی ہے جو بھی مانگے پیاری حبیب کائنات میری ہے تقسیم کرنے والی ذات تیری سرکار عبد الرحمن فرمائے یا رسول اللہ
واقعہ دا غیرت دے سرکار فرمیل دل تکینا مدینے جنان راوڑا ویدہ واخلا حضور علیہ السلام جب مبارک عبدالرحمن بن عوف واخستلا سینے سرائے ولگا والا پستر گوئے صحابہ کرام ورطا سے گوری عبدالرحمن بن دا سے جمعتنا وقتن والشو حضرت بلال حبشی اربسی منڈکڑا بلال حبشی دلتنا ولی وی عبدالرحمن بن عوف جی فرمایا وی عبدالرحمن بن عوفا چمرا غلطہ دے وکڑا یار سے غلطہ میں وکڑا وی عبدالرحمن بن عوف چھ غریب نہیں کہ بلا جمالی شاہ غریب نہیں پجواقع غریب نہیں ہوں صدی بکر مدینے جنان دیر مدہ پسائیوں نبی جڑا گستیوا تاس وکر ماتا دوینی ہو مابتا تجڑا درکڑیوا حضور علیہ السلام ندی ولی واقصلا عبدالرحمن بن عودا سوا پسرالو حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ کو سنے بندے لاز کے یوں لاسی دل سکری تواچا وی جی بلال خبریاں مدینے جنان سرا ڈیرہ مینا کوے زتانا خبریاں ویا جتا پسینے بندے کاری گھٹ گھٹی شیو او میا ویل بلال کلمہ پریگ دا مدینے جنان محبت پریگ دا کادا سترو گھٹو گھٹو کانو لاندے دغیو آواز دیو او میا جلاتا نا پختنا کبھی اے بلالا زتا تمار در کھاؤ وینے بندے زستڑ شلا تو وینا پر دشکاونے سرستڑ کے گنا کمیں خامر نہ جوڑے اے بلالا تاور تویل زخور دغ دے چکو میں نہ تاسو جوڑیو لیکن عشق اور پیار اور محبت مدینے جنان سرم دے سرکار سرم من دے کاش تاستر کی دا مدینے جنان سرم لگی دنیا چھ تکلیف انسان کا محسوس کے دینا بلال حبشی فرمائی سرے کی زبان کے شعر ترجمانی کوئی سبحان اللہ لڑکوں دے خودے مجھوال زبان ہو سیکھر بالکل جی تاسو سنے برداشت کرو تاسو لڑکوں دے برداشت کرو سرے کی زبان کے بلال حبشی ترجمانی وکڑی وچ عشق دیا گالیو لایا جا دیا عشق دیا گالیو لایا جا دیا لگ جان پھیرنے بجھایا جا دیا لگ جان پھیرنے بجھایا جا دیا عشق دے سکول سبحان اللہ عشق دے سکول دے اصول کرے عشق دے سکول دے اصول کرے کہ اتنے دے کتابہ نہیں پڑھایا جا دیا اتنے دے کتابہ نہیں پڑھایا جا دیا لگ جان پھیرنے بجھایا جا دیا فرمائی بلال کانا خبریات حضور سلامی نہ کرے زکتا خبرہ کرے چھ رسول اللہ نہ دے جبہ مبارک والے واقصلا اے بلال ما عبدالرحمن خبرہ واروا داسی گرہ مبارک ولی ولا گرہ عبدالرحمن بن اسپناوا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم غلام فرمائی اے بلال گورا ماں گرے کا مر گئے نش دورا گئے سبحان اللہ اے بلال مر گئے نش دو دے دینا معلومے کی صحابہ کرام کی دوا چھ گرہ دخبینا سی مرگی تا تیاری وکڑا توجہ اشتا دیکھا نشتا سبحان اللہ چھ گرہ کی دخبین اخترال او بیا ہم جوانا نوال کرونا کوے مستیا کوے بیا ہم بٹر وال شوق لرے بیا ہم اسپیو شقوان وال شوق لرے تاکار دی بزرگانن دے اللہ تعالیٰ حدیث قدسی کی فرمائی چچا مخبن خبین بستان راغل زی اللہ اغین حیا قوم آگی سرکلا خفا کے گمنا بزرگان سمرائیو چکری کلاو کویو کبر دنیش دو دے مرک پدین دے جی جوان بپیلا مڑے گی یا بزرگ بپیلا مڑے گی لیکن ٹیم تانیش دو دے مدینے جنان غلامانو
خبر ختم کا لگے سرکاری دو عالم عبد الرحمن بن عوف سرکار غلام فرمائے اے بلال دغا جڑا مدینے جنانا ماورا دی پرن داغستی یہ دی پر من داغستی چیز بیدغی شادی تواغنا اے عبد الرحمن بن عوف ماں کی دے مرگ میں قریب دے مرگے قریب دے ربخل اولاد تو سمجھو کو چکل از عبد الرحمن بن عوف مرشو دے جہان نلارو کلا چما قبر کی کک دیو مدینے جنان چبا مبارک ما وجود بنے برنا ویڈا کیو منکر نکیر بسوال کوي من رب کا ما دینو کا زب عبد الرحمن ورطوائے ما سر مشنویو مدینے جنان چبا مبارک میں روڑی سبحان اللہ ماشاءاللہ سرکار دو علیہ وسلم او فرمائل بلال جی آقا فرمائل واپس راسا عبد الرحمن بن عوف سلام شنوا دے منی و محبت نہ ڈکتے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اے محبوب تا دروازے بندی چوک شوالی راشی محبوبہ خلیل اللہ سے مچر خوا جنت ماں علا جڑکڑا دے تقسیم کہنے وقت محبوب علیہ السلام مجھے عقیدہ دے ایمان دے چی حضور علیہ السلام پلاس کے اللہ تعالیٰ ٹول جہانان خزانے ورکڑی دی اور چی عقیدت کا مل ہوئی بے مدینے جنان ضرور خیرات ورکڑی نن قبلہ پیر سید بدر عالم شاہ صاحب او ٹول شیب زدگان او خاندان وال ٹول پیران مرشدان سے شمرہ رضلی اگو نسبت سرا نن مجھے ہم دائیو دعا دے یا الہ العالمین مجھے گناہگاریو بدکاریو شیکاریو لیکن محبوب دخولی محفل کے رضلیو یا الہ العالمین تا دا محبوب اولاد دے اگی پر دربار من ناس دا محنت اسوال گری کو یا الہ العالمین مجھتا دمرا توفیق را کے جدا مجھ بکیا زندگی مدینے جنان پر نقش قدم بدتی رشی اللہ تعالیٰ دیتا سو مجھتا پینجے وقت المجھ کوانے توفیق نصیب میلاد کوانا خکولا کار دے لیکن چل مونجا و دست نشتا ششد نشتا دے الموج پہلا فریضہ دے او کردار داسد انسان جوڑ کی چھ دانی چھ بلکلی تزے او بلکلی وال خلق تانا پختنہ کوئی چھ تا چوک رغلے بلکہ تا کردار او تا نقش نگار او تا چہرے مبارک رنگ او تا زہری کنڈیشن دقی رنگ کیوی چھ کلا بلکلی تزے اگا تا پختنہ نکے چھ تا چوگی بلکہ تا حسن و جمال او تا کردار دا سے رنگ کی جوڑی چھ اللہ نے خلا ہوئی چھ محمد کا غلام آ رہا ہے حضور علیہ السلام غلامانیو ما خو دقی علاقے کے پہلا حضری دا او یقینی طور مندے دا ممبر رسول دے خوش آمدی غلط کار دے لیکن دیر زرم خوشحال سوں چیدگی مجمع کے بغیر دا گیرے نہ سڑے ماتا دیر کام لے دیسی سبحان اللہ خوئی گیرے نہ بغیر دیر کم سڑا لے دیسی نوجوان طبقہ دے ماشاءاللہ غوپ و مخبت حضور علیہ السلام خل سنت مبارک دے مدینی جنان فرمائے قرب قیامت چچا یو ما سنت زندہ کو اگی تب 100 شہیدان و شوام ملو کی گی او داخو اگا عظیم سنت دے چھ نورا چمرا سنت دے آب دل تا پاتے شیخو چھ مرش قبر کی بدادر سروی علماء